آپ دے شان زیبائی نو ڈٹھے دل دے اندر نیت تبدیل تھی گئی ہے نوکراں ملازماں نو حکم دتا سی بندے نو تیں دی گھر والی نو پکڑاؤ تے علیحدہ علیحدہ کمرے وچ بلا دیو علیحدہ بہ گئے بری نیت دے نال رکیون بادشاہ مصر دا بادشاہ جناب بی بی دے کمرے دے اندر داخل تھیون لگا ہے او دنیا والیاں نبیاں تے ولیاں دی عزت دا ربا محافظ ہوندا ہے آکو جا سبحان اللہ محبت نال کو سبحان اللہ بری نیت دے نال بد نیت دے نال جناب بادشاہ رکیون مصر دا بادشاہ بی بی دے کمرے داخل تھیون لگا ہے جا سجا قدم ہی اندر نہیں رکھیا جو مرگی دا دورہ تے ہے زمین تے تڑپدا پئے مردا پئے بے ہوش ہو گئے توجہ ہے بھائی وجود کمدا پئے منہ چوں جھاگے ہوش کوئی نہیں بی بی صاحبہ کمرے دے اندر بیٹھیاں انہوں نے پتہ نہ کہ کیا راز بن گئے بی بی صاحبہ نے دعا منگی اللہ تبارک و تعالی نے اندی مرگی دا دورہ ختم کر دیتا رب نے انہوں شفا عطا کر دیتی آکو تے سبحان اللہ چنگا بلا ہو گیا شیطان وقت بری نیت دل وچ پا دیتی دوسری دفعہ جناب بری نیت دے نال پھر کمرے دے وچ آون لگا یا دروازے دے وچ ہا جو مرگی دا دورہ تھی گیا مرگی دے 3 دورے تھی نے کتنے توجہ ہے نا بھائی خدا تو کو بچاوے آکو جانا سبحان اللہ تیسری دفعہ بی بی صاحب نے ول دعا منگی اللہ شفا دیتی تیسری دفعہ ود بری نیت نال آون لگا دروازے دے وچ جلے داخل تھیون لگا مرگی دا دورہ تھی اس بے ہوش تھی گیا دنیا تے سب تو پہلا انسان جے کو مرگی دا دورہ تھا مصر دا رکیون بادشاہ آوے آکو جا سبحان اللہ سمجھ آندی پئی ہے نا بھائی مرگی اگے پہلے دنیا تے کوئی نہیں پہلے ہی بادشاہ کو تھا یہ رکیون بادشاہ کو جلے پوری نیت دے نال بیوی صاحب دے کمرے وچ ونجن لگا ہے آکو جا سبحان اللہ ہن دیکھو رب نبیاں دی عزت کو کیویں پیا بچیندا ہے سبحان اللہ آکو جا سبحان اللہ او پاکستان دے رافضیو شیعو ملنگو کنٹھے گلابے پاؤن والیاں تو خدا دا واسطہ دینا ذرا انصاف کر کے دیکھو اتنا تا مولا کریم ابراہیم علیہ السلام دی عزت کو بچیندا پئے تے تواڈے آکھن نال اتھا کیا رسول کریم دی عزت کو رب نہ بچا سکدا یا تا آکھو جو یہ مضمون ہی غلط ہے قرآن دا یہ مضمون صحیح ہے جو اللہ نبیاں دی عزت کو بچائے تا سب نبیاں تو اونچا شان ہے میرے محمد دا رب نبیاں دی عزت کو ہی بچائے آکھو تا سبحان اللہ محبت نال کو سبحان اللہ لطف آندا پہ یہ تھک گئے ہو این مہینے دی مناسبت نال مضمون پہ سنے تے نواں ایمان افروز مضمون سنی ہوئی چیز دے سنن نال لطف نہیں آندا میں چاہنا ہر سٹیج دے اوتے تساں لوگ میں نا چیز دے پروگرام اے تقریر وچ بڑے ذوق بڑی محبت نال آندے ہو اللہ تو کو سلامت رکھے سید سمجھ کے تساں میری بڑی قدر کریندے ہو اللہ تو کو انتی جزا دے تے میں کوشش کرے نا کہ ہر سٹیج تے دوستاں کو نویں تو نویں مضمون سنا آکو جا سبحان اللہ تیجی دفعہ جلے بری نیت نال کمرے وچ وڑیا تھیس مرگی دا دورہ منہ چ جھاگے وجود کمبدا پے تڑپدا پے توجہ ہے نا بھائی بہترین عالی شان پکے مکان ہن وجود دا ایک ایک اعضاء زخمی ہو گئے بی بی صاحب نے جو حالت زار کو ڈٹھے دعا منگی لجپال گھرانہ جو ہا تے تھئی نظر جو پئی ہے نا سیاںیاں دی بول پین وہ دغا کرتے رہے یہ دعا کرتے رہے اپنا اپنا فرض تھا دونوں ادا کرتے رہے آخو جا سبحان اللہ دعا منگی اس چنگا بلا ہو گئے آخر معمولی بندہ تنا بادشاہ دلش خیال ہے رکیون یہ دورہ جڑا تھا یہ کوئی خدا دی کرامت خدا دی قدرت ایک عام بی بی نہ سمجھ معافی مانگ صدر حضرت خلیل اللہ کو دست بستہ جناب خلیل اللہ دی خدمت اجازت کرنے ابراہیم میں من گیا واقعی تو اللہ دا نبی ہے تینوں اللہ پاک نے بڑا شان دیتا ہے میں من نہیں بیٹھا جو نبیاں تے ولیاں دی عزت دا رب محافظ ہوندا ہے آکھو تو سبحان اللہ معافی منگدا سچے دل نال معاف کر دے میں تا تیری مہربانی جے معاف نہ کرے تو میں اپنی 14 سال دی لڑکی ہاجرہ تے کو نکاح وچ دینا کیونکہ میں ہاں دنیا دا بادشاہ تے میرے کول اگر آویا فیصلہ لوگ آکھے نا فلانا بندہ میری عزت دے حق ہے ٹھیک نہیں میں ڈگری کرا جو عزت دا بدلہ عزت ہوندا ہے کیوں بھائی صحیح ہے یا غلط ذرا بولو تو صحیح سبحان اللہ تے میں بادشاہ جڑا فیصلہ اپنی عوام تے لاگو کراں وہ اپنے آپ تے لاگو پیا کرے سبحان اللہ شکر ہے بے نیاز دی ذات دا جو رب نے میں کو برائی کنے بچا کیتا ہے مگر تاں میرے دل وچ برائی دا ارادہ تا آیا ہا رب دی مہربانی تھئی ہے اور تواڈے پاک دامنی دا ثبوت ہے جو اللہ تواڈی عزت دا رب رکھوالا ہے مہربانی کر میں بادشاہ کے ہاتھ جوڑ کے گل کپڑا پا کے ہاتھ باندھ کے معافی منگدا معاف کر دے میں تا تیری مہربانی
نہیں تو اپنی 14 سال دی بچی بی بی حاضرہ تے کو دینا کیوں جو عزت دا بدلہ عزت ہوندا ہے آکو چانا سبحان اللہ محبت نال کو سبحان اللہ کتنا بڑا انصاف ہے اور دنیا والو اے جو انصاف ہے تمہارے کول اللہ نے قرآن فرمایا وَإِذَا حَكَمْتُمْ بَيْنَ النَّاسِ أَن تَحْكُمُوا بِالْعَدْلِ when ye pass judgment between pupils do so justly ہاں جی تو انگریز دی سمجھ احمد بھائی مشہوری کو انگریزی آندی ہے سمجھا رہے ہیں ہاں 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 حق جو سبحان اللہ آؤ انگریزی دے وچ اساں کہ قل هو اللہ احد دا ترجمہ پوئم دی شکل وچ لکھا ہے اج کل پاکستان وچ نواں طبقہ آیا ودا ہے سمجھو نا بھائی لہابی خارجی نجدی دیوبند ودیا دن جو توحید بیان نہیں کریں دے اور تو توحید دے ٹھیکیدار بنے ودے ہو میں پیر جگی دے ناچی سید قل هو اللہ احد دا انگریزی ترجمہ کیتا ہے پوئمز دی شکل وچ نظم دی شکل وچ آکھو سبحان اللہ توحید دے ٹھیکیدارو خدا دی توحید دی ایک نظم انگریزی تسیں تے لکھ کے دکھاؤ انگریزی نظم خدا دی توحید لکھی کڑی ہے آکھو جو سبحان اللہ قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد آکھو سبحان اللہ تھوڑے جا تو کوئی چند اقتباس سنیں ساری نظم نہیں وقت سنا سکتے ٹائم بڑا تھوڑا ہے کون خدا ہی کریڈٹ اس آل some are short and some are tall everybody can run God is one آگے جا سبحان اللہ آندھی پہ نہ سمجھ آگے سنو he gives us health wealth and life kind parent and dutiful wife blesses with daughter and son God is one آگے جا سبحان اللہ یہ انگریزی خدا دی توحید دی نظم ہے یہ سنیاں دا عقیدہ اساں انگریزی چ خدا دی توحید دی نظم سنا چھوڑیاں تاکہ انگریز لوگ پڑھیں انہوں کو پتہ لگے جو مسلمانہ دا رب دی کے جی شان ہے آگے جا سبحان اللہ کون خدا او بے نیاز he gives us brain we went ship and train also make atom and gun God is one اکسو اندر ترجمہ دی سمجھ نہیں آئی ترجمہ سناواں او ترجمہ سن دیو تب تو کو میں کوٹ مٹھن والے فرید دی مزار تے لے چلدا اللہ والے دے مزاراں تے ونجن نال تو کو ملیریا تے نہ تھی سی کہ نہ بنیا کو تھی ویندے ویسے آئے ہاں اے خدا واحد لا شریک کہ جس سونا ترجمہ کیتا ہے میرے پیر کوٹ مٹھان والے فرید نے فرمایا خدا ہک دی دم دم سکے جیڑا ہک نو دو کر جانے او کافر مشرک کے آپ جو سبحان اللہ یہ چیٹی آمن پائے گئے درود شریف پڑھو اللہم صلی علی سیدنا اونچی آواز نہ پڑھو درود شریف میں رکا پڑھ گی نا بھائی ایک مسئلہ پوچھا گیا انہاں مسئلے دا جواب دینا بھی سٹیج تے بڑا ضروری ہو ویندا ہے مگر چاہیے تا یہ ہوندا ہے کہ جائیں مسئلے پوچھنے ہوویں او اپنے کول جلسہ کراویں کیوں جو جڑے دوست احباب یہ احمد بخش بیٹھے 4-5 دفعہ دربار شریف تے میرے کول تاریخ واسطے گیا 6 مہینے دی شودے کو تاریخ ملی انتظار کے اندر یا انتظام کی تو توجہ ہے نا بھائی تے وقت اج اساں ایندے کول آئے سے تے اساں مضمون پڑھنیاں خدا رسول دی شان دے دوستاں احباباں دی فرمائش دے مطابق موقع دے مناسبت دے مطابق ٹھیک ہے نا بھائی تے وقت مسئلے پوچھن والے جڑے نے او مفت دے مسئلے پوچھ دین تے انہاں کو چاہیے جنہ مسئلے پوچھنے ہوویں علماء کرام دیاں تاریخاں اپنے کول بک کراویں وال گھر بیٹھے جے مسئلے مرضی آدنے سونے نہیں بیٹھے تے پوچھے نہیں بیٹھے ابھی تو سبحان مگر یہ ایک آگے سوال دا رکا ایندا جواب دے چھوڑے نا ایک گل مختصر پوچھی گئی ہے کہ اے دے سو جناب والا کوئی بندہ نکاح تو نکاح کرے چاہ تو اون دے واسطے کیا حکم ہے اون دا برتن سو بند کر دیو تو اگر وڈا عالم بیا شریعت دا کوئی نہیں تے تساں این گل تے مہربانی کر کے توجہ دو صورت حال ہے کہیں بندے دا برتن بند کرنا اسلام برتن بند کرنا دا مطلب ہے کہ کوئی اسلام تو خارج کرنا اون دے نال سلام دعا برادری شادی برادری ختم کرنا ایک آدن بھائی برتن بند کرنا اگر وہ مر ونجے تو جنازہ ہی نہیں تھی سکتا اگر وہ سلام کرے تو بندہ کوئی جواب ہی نہیں رہ سکتا وہ پانی پیوے تو پانی دے برتن کو تروڑ دے کھانا کھاوے تو کھانے دے برتن کو نہ پاک کر کیونکہ وہ بندہ خارج از اسلام کہیں بندے کو خارج از اسلام کرنا ایویں نہیں ہوتا بغیر تحقیق دے
میں جناب اج واز کرنا ہے تقریر کرنا ہے جے کہیں تے تساں فتوا لواونے تو علماء کرام کو منگاؤ انہاں کو شریعت دے ثبوت پیش کرو گواہان موجود ہوون حلفن بیان دیون توجہ ہے نا جناب پھر اگر او بندہ کوڑا تھی ونجے تو عالم دین اون تے شریعت دی حد لے سی تے جیندو تے شریعت دی حد لگ سی کوئی بھی ہوے میرا مرید ہوے نہ ہوے میں سید اون نال سلام دعا ختم کر دیساں میں کوئی ہو جائے پیری مریدی دی کوئی لوڑ نہیں میں مریداں کو چھوڑ سکدا محمد دی شریعت کو نہیں چھوڑ سکدا زندہ باد اچھا باقی رہ گیا مسئلہ ہے بھی نکاح تو نکاح چا کیتے نے یہ ہن تواڈی علاقے دے مسئلے دے پتہ نہیں میں اج 1.5 سال دے بعد ہی دعوت تے آیا بیٹھا جناب میں کیا پتہ جو علاقے دے کیا پیا تھیندے توجہ ہے نا بھائی ہاں ہن ایندا جواب یہ ہے کہ اگر کوئی بندہ الف ب جیم دال ایویں کرے توجہ ہے نا جناب تا پھر اون دے نال جڑا شریعت دی حداں کو توڑے او بندہ اسلام وچ نہیں رہ سکدا کوئی بندہ ہوے آکھو سبحان اللہ ہن مسئلہ یہ میرے دوستو پہلے تحقیق کرنی تواڈا عدالت وچ کیس ہوندے تساں کئی دفعہ ہوندیا پیشیاں بھگتیں دیو گواہ پیش کرن دیو ثبوت پیش کرن دیو مقدمے دی پیروی تھیندی ہے دعویٰ دین دیو جواب دعویٰ دین دیو دوہاں پاسوں وکیل ہوندے نے جج سن دین اون دے بعد اوہی ایک کیس 500 روپے دا جو ہوے 100 پیشیاں دے بعد اون دی ڈگری دیندے توجہ ہے نا بھائی تے جڑا ایک شریعت دا مسئلہ ہوے جے کو خارج از اسلام کرنا ہوے او ایویں نہیں جو جڑا بندہ سٹیج تے آئے بیٹھا ہوے تو کہ جناب سب بڑے بندے وی تے کوئی اسلام تو کڈی ونجو اسلام تو کہیں کو خارج کرنا پوری تحقیق دی ضرورت ہے سمجھا دی بھی کوئی نا ہاں جڑا شریعت دا مسئلہ ہے میں تہاڈی مدد کرن کی تیار ہاں میں کو چونکہ فرصت نہیں ہوندی این تقریر دے علاوہ الحمدللہ میں دربار دا بہت اعلی دربار دا زیادہ نشین ہاں پنجاب دا نائب صدر ہاں مینوں اپنے جماعتی کام ہوندے 5 دینی مدرسے انہاں دے کاروبار ہوندے توجہ نا بھائی الحمدللہ ٹھیک ہے سیاست ذمہ داری دے میرے چھوٹے بھائی اقبال امان شاہ صاحب جڑے ایم پی ہیں میں ہوں مسجد اللہ تعلق ہاں مگر میری اپنی مصروفات بہت زیادہ ہیں تانوں میرے کول اگر تشریف گھنا ہو علماء کرام کر میں تو خط لے کے دیواں تہاڈی مدد کراں آمین تشریف گھنا ہوئے موقع تو انہاں کو ثبوت دیو بیان دیو جنہاں دا نکاح ہے او ثبوت فراہم کریں توجہ ہے نا بھائی حلفن انہاں کو ثبوت دیو اگر کہیں بندے بھی ایویں شریعت دی نکاح دی حد توڑیے تہاڈا سارا یکیاں دا حد تھیندا ہے فرض تھیندا ہے جو اساں شریعت دا بن بتو آکھو سبحان اللہ مگر یہ چیز دی پہلے ذرا تحقیق کریں گی تحقیق کراں تو بغیر ایویں کہیں بندے کو کافر بنا دیواں یہ گل مناسب نہیں ہوتی باقی رہ گیا مسئلہ یہ کہ ہن تساں دیکھو ابراہیم خلیل اللہ تے رکیون بادشاہ کیڑا سونا فیصلہ کیتا ہے توجہ ہے بھائی صرف اون دے دل وچ برائی دا ارادہ آیا تے بری نیت نال بی بی صاحب دے کمرے وچ ونجن لگا تے رب نے ان ایسی مصیبت وچ پکڑیا جو مرگی دا دورہ تھیوس تے این دے بدلے دے وچ او اپنی بچی دتی بیٹھے تے تساں نبی دے فرمان من کے شریعت والے نہیں پرنا رہے خدا دا خوف کرو یار خدا دا خوف کرو کیا نبی دی شریعت کو مونڈی گزو دھیاں پتر ماری ویندے رہتے توجہ ہے نا بھائی مگر قبر دھیاں پتر نے بھی چھڑاونا سونے محمد چھڑاونا